ڈاکٹر کول جانے، اج اوہنوں نال لینے، تے اگاں جانے کسے ہور کول کپڑے سوانے۔ لیاقت دا دروازہ تاں کھلا اے، باقی کھڑکا لئیے، ایویں بندہ چنگا نہیں لگدا جاندا۔ لیاقت! آ ویٹر جناب۔ بھائی جان لیاقت جٹ صاحب، کیا حال اے؟ خیریت اے جناب۔ ویٹر، کیویں سر دپہری توں شاپر ہتھ ہی کیتی بنا ایں؟ او یار، میں اک بندے کول کپڑے سوائے نیں۔ اچھا۔ اس جیہڑا نا بندے نے میرے کپڑے سارے ہی خراب مینوں تاں ہور خطرہ پے گیا بئی دیا مخیز سر تے تے دیا کپڑے چا تے کدی گھروں نسیا جاندا اے۔ گھر والے کٹیا تاں نہیں اے؟ نہیں، نہیں، کٹیا نہیں اے یار۔ اوئے آ یار، اوتھے گھرے چل، اوتھے گھرے بہہ کے کرنے۔ آ یار، آ جا، آ ایدے، آ ایدے۔ اے یار، اوتھے کدھر جانا ای؟ اوتھے اندر بھاویں آ، گرمی بڑی اے۔ او خدا دیا بندیا، بجلی بڑی مہنگی اے، ایتھے چھاں تے آ، ایتھے بڑی ٹھڈی اے، چھاں تے آ، واپس ویکھ۔ انہاں گلاں توں تہانوں برادری چھڈ گئی تھی، ویکھ تے راہ۔ دیکھدا ہی رہویں، جیہڑا وی ڈیکھے دے، کم چج دا نہ توں کریں۔ مینوں اک گل دی سمجھ نہیں آئی۔ ایہہ توں تھبا کو دیا سوٹاں دا چائی بنا ایں۔ آ کدی گھروں رسیا تاں نہیں جانا ایں؟ او جٹ صاحب، گل پتہ ای کی اے؟ میں رسا رسا کوئی نہیں جانا۔ میں آ سوٹ سوائے نیں اک بندے کولوں۔ ایدھر ویکھ تے اوہنے سوٹاں دی رڑ لاتی اے یار۔ تے آ میرے کول اک دو سوٹ پین تھلے سواون والے۔ او آپاں سوانے نیں، توں کوئی بندہ ایڈا دس جیہدے کول آپاں دوویں بھرا کپڑے سوا لئیے۔ یار، کپڑیاں دی تاں گل کوئی نہیں، درزی تاں بڑے نیں، اک اٹ پٹیے تے 100 درزی نکلدا اے۔ میرا اک دوست اے اسماعیل، اوہنے اگلے دن کپڑے سوا لیاندے نیں تے مینوں اوہنے دسیا اے، ایتھے کوئی نویں درزی آئے نیں تے انہاں دے نال اک میڈم وی اے۔ او بڑا چنگے کپڑے سیندے نیں تے بڑا انہاں کول کم آندا میاں، چنگے کپڑے سیندے نیں۔ تے میرا تے خیال اے کہ آپاں اج اودھر چلیے، تیرے کپڑے آپاں اودھروں چیک کرانے سوا کے۔ جٹ صاحب، گل ایہہ اے، لیاقت صاحب، آپاں چلیے، او جیہڑی توں میڈم دس رہیا ایں، اوہنوں وی آپاں چیک کر لینے چل تے بئی او کیہہ جیہے کپڑے سیندی اے۔ مڑ اٹھی کھلو، ٹائم تھوڑا اے، میں ڈنگراں دے پٹھے وی کرنے نو۔ اچھا۔ آ نال دے چک چ او درزی اے۔ اچھا۔ چل کے آپاں اوہدے تیرا میچا دینے، اوتھوں تیرے کپڑے سوینے، اتاں اٹھ کھلو۔ چل مڑ جلدی کر۔ اٹھ تاں۔ اوئے اللہ دے بندیا، گل سن، بتی کونی، اج منہ دھون جوگا پانی ہے کہ تینوں میں پیاواں؟ اگے توں میں تے پانی توں آپ پریشان ہاں، پانی کونی، اج بتی کونی ہیگی سی۔ میرا بھائی، اپنے پاکستان وچ پانی ختم نہیں ہوندا۔ جدھر آپاں جا رہے ہیں۔ ہاں۔ نا میری او سرکاری دی رجوا وہندا اے، جتنا دل کرے پی لویں، بڑا پانی، بس بے شک نال لویں۔ اچھا، نہیں، او جیہڑی او توں میڈم دس رہیا ایں۔ ہاں۔ او پانی واہوا تے ہتھ نال پیاس۔ ایہہ میں اوہدے متھے اجے کونی لگیا۔ اچھا۔ اج جاواں گے، تینوں سارا چانن ہو جاسی، پانی پیویندی اے، دودھ پیویندی کہ چاہ دیندی، تینوں سارا چانن ہو جاسی۔ ہائے، آ جا مڑ، چل۔ ہاں، چل۔ جلدی کر، میں تاں آپ نوں بڑا شوق پیا کھان دا، کوئی کپڑے سواون دا۔ آ جا۔ چل، چل، ایں باہر نکل، میں اندروں جیہڑا نے کپڑے چا لواں دے۔ چل، چل، آ جا، آ جا، میں ایتھے کھلوتا، توں لے تے آ۔ کدے نے تے دیا میڈم والی گل سنا تے مینوں آئی اندروں ابالے دوا دتے۔ کرے ہن لے تے چلسی تے مڑ ای مینوں کوئی مزہ آسی یا مینوں کوئی سر سر لگسی۔ ہیٹر وی سر دوپہری آ کے وکھرا ذلیل کیتا جی، کپڑے سواونے نیں۔ میں تے حیران آں، پتہ نہیں اوہنوں اک تاں سوٹ پیا، پتہ نہیں دوجا کدھر آ گیا یار۔ ہن چلو اک ہی لے جانے آں، اک سوا کے تے ویکھ لینے آں، ایویں میڈم گولی نہ کر چھڈے ہیگی کپڑے۔ او خیر اے، دھپے کدے آپاں شاپر اکٹھے کر۔ آ جا تیری وجہ توں ہن میرا بیلی ناصر درزی ناراض ہو جانا اے۔ ہن توں آیا ایں، تینوں میں ادھر لے کے جاندا، نہیں تاں میں تاں ناصر کول اگے سویندا تے ہن مینوں او اک تاں اسماعیل دی سفارش ہو گئی۔ اوہنے کہیا جی او کپڑے بڑے چنگے سیندے نو۔ ہن تیری وجہ توں میں جیہڑا ناصر ایتکی بڑا ناراض ہونا۔ ہر عید بقرعید تے میرے کپڑے اودوں سیپدے آن گے۔ کوئی گل نہیں یار، گل ایہہ اے نا کہ او میڈم مینوں پسند آ۔ پر اک شرط اے، لئی جانا سوائی توں ہی بھرنی اے۔ میں بھر دیساں، میں بھر دیساں، توں آ سہی۔ چلو ٹھیک ہو گیا۔ آ جا۔ آ جا یار، لے چل جلدی نال مینوں، میں موٹر سائیکل لئی آویں، چگلا 15-20 کلے پندھ ہیگا اے۔ تے موٹر سائیکل لئی آویں، ترلے ہی مریندا میں۔ لیاقت یار۔ یار، ویکھ ماشاءاللہ کنکاں تیار ہو گئیاں۔ ہاں، کنکاں تے تیار ہو گئیاں۔ یار، انہاں جیندیاں نوں کنکاں آندیاں نیں، جیندیاں نوں کسے وڈھنیاں تے دیاں چاونیاں تے کھانیاں یار۔ کیسی ہریالی، کیسیاں کنکاں۔ ٹریا یار لیاقت۔ یار، گل دس نا مینوں۔ توں چنگا بڑا پندھ یار، توں موٹر سائیکل لے آندا، ادھر کیہڑا دھپ دے وچ کھپ گئے آں یار، ایمان نال گرمی ذلیل ہو گئے آں۔ یار، توں کیہڑا وزن چائی جانا تے کپڑے تاں میں پھڑی لے جانا۔ صحیح آہندے نے، دوست وی ہووے تے کوئی چاہیدا ہووے، تے تیرے رنگے دوست نال تاں دشمن ہی چنگا ہے۔ لے، اک تینوں گھروں آ تے سدیا، اک دشمن آں میں۔ تے ہور ہن کوئی دشمن ہی، سر دوپہری آ نیندر خراب کیتی۔ لیاقت، ایویں تے نہ چھڈیا کر یار۔ توں کیویں کنک وڈھیں گا؟ ریڑھ تے۔ تینوں شاید نگاہ کائنی آندی دیا بھوریا۔ کنک توں وڈھ لے سکدے، آہدی بانہہ ہی لوا تے بیٹھا ہوسیں۔ نہیں، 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 کنک آپاں وڈھ لے۔ میں اللہ دے بندے دیہاڑی دیہاڑی چ کلہ وڈھدا رہیاں کنک دا۔ مال تیری بھل ہووے۔ اچھا۔ ہاں۔ او کلہ کنک دا تاں تیرے دادے نہیں وڈھیا ہونا، توں آہنا میں کلہ وڈھدا رہیا۔ تے آہدے پیو کول پچھیں بھئی دادا میرا دیہاڑی دی کنی وڈھدا، میرا اندازہ بھئی ہتھواڑا ہی وڈھدا ہوسی، کلہ تاں نہیں وڈھیندی۔ اے اللہ دے بندیا، جیہڑا میرا دادا سی نا، ہاں۔ او سویرے سویرے بندے جیہڑے سکھ ہوندے آ، پرانے وقتاں چ جدوں اکٹھے رہندے آ نا لوک۔ چگلا کلہ مہنا رکھدا، کلے دے وچ خالی توں رڑھ کے وگ جاندے، واپسی ہٹن دی تیری گنجائش کوئی نہیں ہونی۔ او میں جیہڑی تینوں گل پیا کرنا، او میرا جیہڑا دادا ہے نا، ایہہ ہن دیاں کنکاں بڑیاں بھاریاں نیں۔ سکھاں نال مقابلے تے کنک وڈھدا رہیا ہے۔ اچھا۔ ہاں جی۔ تے سکھ من گئے کہ نہیں، توں بندہ بڑا کمال دا ہے۔ ہاں، واہ، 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 بندہ۔ ہاں جی۔ دل کردا تیرا، سوہنا شیر، ماشاءاللہ۔ ہاں، لے، اللہ دے بندے، میں اوندا پوترا ہاں۔ ہاں، پانی پینا ہے۔ وعدہ کیتا تیرے نال کوئی نہیں؟ ہاں، ہاں، ہاں۔ آ اوہیو پانی آ گیا اے، آ ویکھ لے۔ نالے صاف پانی۔ ہاں۔ اے آ پانی ہے، آ پانی ہے، اے توں ایڈا تسا وچ پیا جاندا ہے۔ دیکھ دتا ای، پھٹ یار۔ دیکھ، اے توں تاں کتنے کو دناں دا تسا وے بھوریا۔ توں ہور یاتی ہو گیا، پانی ہے، میں کہیا پی لے۔ نہیں، میں دیکھ پیسہ، کھلو جا۔ خیر چگل نہیں تاں۔ ایدھر ویکھ، توں مینوں سارا گال چھڈیا ہے۔ لے بھئی۔ ہاں۔ توں تاں مینوں پانی دا لامہ دتا، اتھوں نال ہے۔ سر لگی؟ ہاں، ہاں۔ کیویں دوستاں نوں تنگ کردا سر دوپہری؟ ہیں؟ ہاں، نا، مینوں سواد آ گیا ہے۔ آ کے آہندے پانی نہ منگسیں توں جب دے۔ میرے کول تاں نہیں ٹریا جاندا ای، میرے آ پیر دی سٹ آ گئی ہے جی۔ سٹ آ گئی ہے؟ ہاں۔ اللہ لے ثواب بن گیا۔ کیہڑا؟ آ ریڑھے والا۔ اوئے! ایتھے لما۔ بننا کیویں؟ بس ایتھے پیا رہو۔ نہیں، میں ٹر۔ اللہ لے ثواب بن گیا میرے یار آ۔ میں ٹر تے جاساں۔ نہیں، نہیں، میں تینوں اچھے کتے لے جانا ہے۔ نہیں، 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 نہیں۔ اوئے۔ لما۔ لما ہو، میں چا کے مارساں۔ تے لما ہو جا۔ نہیں، لما نہیں ہونا۔ تینوں میں آہندا پیا لما ہو جا، میں ہن چھک تے جانا ہے۔ نہیں۔ تینوں سدھا ہسپتال لے جانا ہے۔ اسے گڈی تے جانا ہے۔ اوئے، اسے گڈی تے جانا ہسپتال، ایمبولینس۔ نہیں۔ الٹیاں پیا کردا سور کھرے۔ توں مینوں دیکھ دتا، مینوں سٹا آ گئی۔ اوئے۔ آئے، رات پھڑا دیا ڈگنا ہے گا، ویکھ سارا گند ہی ہے۔ تہاڈے تاں علاقے چ گند ہی نہیں مکنا۔ نہ، تہاڈے والے تاں کارپیٹ روڈ بنے نے، سولنگ لگے ہن ماشاءاللہ۔ ہور کی ہے؟ ایتھوں تاں پیدل لگے جانے آں۔ ہاں۔ اودوں تے اینی امید ہی کونی مینوں۔ آہو۔ ویکھاں ہاں بچے مویاں دیا۔ نا، ساری زندگی جٹ بنے رہوے، کوئی کم نہ کرواوے، کوئی سولنگ نہ بنواوے۔ اوئے، سانوں سولنگاں دی لوڑ ہی کونی آ، خدا دے بندیا، کچے راہ چنگے نے سانوں۔ اے ڈھور ڈھانڈا چھٹ جاوے، چور لے جاون، پکی چڑھ گیا، کھرا گل گیا، کچے راہ تے کھرا لگ جاندا، لبھ جاندا، اوتھے لبھ ہی نہیں ہوندی۔ او لبھ جاندا ہوندا ہے، کتے چھڈو ہاں مگر۔ لیاقت۔ ہاں جی۔ یار، مینوں تاں گرمی بڑی لگی جاندی، اک مینوں سٹ لوا دتی۔ اچھا۔ جنا میرا خون ضائع کیتا ای، اونے دی مینوں کلفی کھوا۔ ایتھوں کھا لے، پیسے ہیگے نا کول؟ نہیں، میرے کول کوئی نہیں، میں تیرے پلوں کھانی ہے۔ او خدا دے بندیا، جے میرے کول ہوندے تاں میں موٹر سائیکل تیل پا کے تینوں اودوں سڑک تے لایا، میں تینوں موت پوے، میں تینوں ٹور تے کیوں لیاندا؟ بھائی جان، مینوں نہیں پتہ، میں آ بہندا، میں کلفی کھانی ہے۔ آیا آندا کول کوئی 10 روپے دی کلفی کھا لا، اے دیو دا پتر، ڈگنا پیا، راستہ خدا دے۔ مینوں کلفی کھوا، میں ڈگنا نہیں۔ چل اتاں اٹھ۔ ہاں۔ توں ایہناں کول میں آکھیا کلفی کھا لے، اوہنوں پیسے موڑ دے لیساں آپاں۔ نہیں، ہنے دے پیسے اوہنوں۔ یار، میرے کول کونی، اوہنوں آپاں پیسے دے لیساں، کلفی دے یار اوہنوں۔ ایدھر ویکھیں نا، پسینے میرے حالات کیہڑے کر چھڈے۔ پیار ہووے۔ ہاں۔ مڑ گل اے، آپاں اے دوویں بھرا۔ نال نہ پیار ہووے۔ توں کملا، مینوں تیرے نال آ پیار۔ ہاں، میری گل سن۔ ایدھر ویکھیں نا، رک۔ بس، بس، جیلے آ جاویں، میں جاندا پیا۔ نہیں، نہیں، اورے آویں نا۔ کردی رہیو گھر۔ بیٹھا ہے۔ ہیگا اے؟ چلو ٹھیک ہے۔ چل یار، توں تاں مینوں راہ چ ڈیگڑے تے کھجل کر مارے ای۔ اک ہن ڈنگے چبے گھر چ لے آیا مینوں۔ تیری سمجھ نہیں آندی۔ عبدالرحمن، باہر کون آیا ہے؟ بھائی آئے کپڑے لے۔ کپڑے لے تے آئے نیں؟ جا ہن کہہ پاپا میرا بیٹھا ہے، کپڑے سلائی کردا۔ لیاقت صاحب۔ یار، گل سن، اگاں گھر ہیگا تے توں ایتھے 10 منٹ بریک لا تے میں جانا پتہ کر آنا تے فیر تینوں میں گھلاں دا۔ چل جا توں کر آ۔ ایتھے بہہ جا توں، میں آندا پیا۔ میں کھڑا ایتھے۔ السلام علیکم جی۔ جی وعلیکم السلام۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ ہور جی درزی صاحب؟ الحمدللہ جی، اللہ دا کرم۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ نہیں ہوئے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ٹھیک، ٹھیک ہو؟ شکر۔ کپڑے سلانے نیں؟ ہاں جی۔ کنے سوٹ نیں؟ سوٹ تاں ترے چار ہن او۔ یار، اس طرح نہیں بھئی اک ادھا سی سکدا، کیونکہ 3-4 دن رہ گئے صرف عید دے۔ اچھا۔ اج ماشاءاللہ 26 روزہ ہو گیا اے۔ ہاں۔ تے ساڈے کول رش پہلے وی کافی اے۔ اچھا۔ تے اک ادھا سوٹ سلائی کر سکنے آں اسی، تے تن چار نہیں ہو سکدے۔ ٹھیک۔ کہ تسی سفر کر کے آئے جے، ساڈے مہمان جے الحمدللہ، اچھے بھائی جے۔ چلو، او تاں تہاڈی مہربانی۔ میرا اک دوست وی اے یار، اوہندے وی کپڑے ہن۔ میں آکھیا بھئی ذرا میں پہلے چیک کر لواں کنا کو رش اے، کی حساب کتاب، کی لین دین اے۔ تے اس توں بعد جناب، ایہہ ماشاءاللہ مورت وی نال رکھی ہوئی جی۔ جی جی، ایہہ شاگرد اے جی۔ بھائی، گل سن لے میری۔ جی جی۔ کپڑے تینوں دینے، اک شرط اے۔ میرا دوست اے بھائی اسماعیل، تیرے کول اگے کپڑے سوا کے لے گیا۔ بالکل، کپڑے سوا کے لے گیا۔ میں حالانکہ اج 8-9 سال ہو گئے نیں میرے ناصر درزی کپڑے سیندا۔ جی۔ اوہندے کول سواندا۔ اج اک سر دوپہری دوست میرا او ذلیل کیتا اے، تے اس آکھیا یار پتہ نہیں کدوں کپڑے سوائے سی، اوہندے ہو گئے نیں خراب۔ میں اوہنوں بڑے مان نال تے بڑے دعوے نال اسماعیل دے کہن دے متعلق میں تیرے کول آ گیا لے کے۔ ٹھیک اے۔ بہرحال جیہڑا حالات میں ویکھی کھڑا بھئی ساڈے جیہے کپڑے آ جیہڑی پہلی میڈم اے، ایہنوں توں دینے نیں تے مڑ اللہ حافظ باؤ، اسی کپڑے سواونے نیں، اسی کفن نہیں بنواونے۔ ایہہ میچا لاون والا یا جو کرن والا، باقی ساڈے کپڑے ایہندے ہتھیں نہ چڑھن تے اسی کپڑے دینے آں، نہیں تے باؤ اللہ حافظ، اسی کپڑے نہیں دیندے۔ نہیں نہیں، تسی بے فکر ہو کے کپڑے دے کے جاؤ، صرف او شاگرد رکھیا اس وجہ توں بھئی اوہنے صرف میچا کرنا اے۔ بہرحال میں ایہنوں میچا وی نہیں دینا ای۔ نہیں نہیں۔ ٹھیک اے۔ میچا او نہیں کرنا۔ میرا سوٹ وچ اے، آ وچے کپڑے نیں، میرا میچا وی وچ اے، میچا توں کرنا اے۔ پانی نہیں پینا بھائی جی؟ او یار، پانی دی کوئی نہیں گل، توں بس میچا کر لے۔ چلو ٹھیک ہو گیا جی، میچا تہاڈا کر لینا۔ ٹھیک اے جی بھائی جی، تہانوں ساڈے لوں اجازت اے۔ جی ٹھیک اے، ٹھیک اے۔ تسی جا سکدے جی۔ یار، اک منٹ، تھوڑا جیہا سائیڈ تے دو، میں لکھائی دا ویکھ لینا۔ ہاں، نہیں، ماشاءاللہ ٹھیک اے۔ چاند رات نوں بھائی جی تہانوں سوٹ ملے گا۔ جی، ٹھیک ہو گیا۔ ہاں جی۔ یار، میں تاں بہہ بہہ تے کھجل ہو گیا تے لیاقت صاحب ہوری ہالے نہیں آئے گے۔ ایہہ ذلیل کر مارا اس بندے نے تاں مینوں۔ آکھے میں تینوں لے چلاں، کپڑے سوا کے دینا۔ اتاں اٹھ کرم والیا، اتاں اٹھ۔ اک آکھے دیا ہے بمبے کمدا سانجرے، او گل تیری اے۔ درزی بڑے کمال دا ای۔ اچھا۔ نال اوہندے میڈم۔ ہیں؟ تے بادشاہ بڑے کمال دے کپڑے سیندے نیں۔ اچھا۔ تے بڑا بندے نال دیا پیار کردے نیں۔ اچھا۔ ٹھنڈا تتا وی پچھدے دسدے نیں۔ بڑا ای محبت کردے، بڑا سلوک کردے نیں۔ سچی؟ تاں ای تاں مینوں اینا ٹائم لگیا اے۔ توں مڑ مینوں اولے کیوں نہیں سدیا؟ او یار، انہاں مجبور کر لیا، بھا جلیا میں تاں، توں تے اتھے کیویں ڈگیا ایں؟ ڈگ کی پیا، اتھے بیٹھا رہ گیا۔ چل جا مڑ، کپڑے سوا منڈل اندر جا، میں چلیا۔ لیاقت۔ ہاں جی۔ گل تاں تیری واقعی سچی یار، مٹیار تاں بڑی سوہنی اے۔ یار، تینوں آہندا پیا، اے چل اندر چل۔ جی۔ جی، وعلیکم السلام بھائی جان، جناب آؤ۔ بلال تہاڈا ہی ناں اے جی؟ جی بھائی جی۔ نہیں، ناں تاں تہاڈا میں سہی سنی کھڑا ہاں، باقی ہن پتہ لگ جاسی جلے میرے کپڑے سیسیں۔ جی، بے فکر ہو جاؤ جناب، حکم کرو۔ یار، مینوں پکڑا دے، گڈ کھولن دی کوئی نہیں ضرورت، سوٹ پورا اے نا؟ سوٹ پورا اے۔ تے بس ٹھیک ہو گیا، تینوں گڈ کھولن دی کوئی نہیں ضرورت اے۔ ایہدے چوں میں تینوں اک گل دساں۔ جی جناب۔ ایہدے چ جیہڑی لیر لور بچے نا، مینوں دینی ای نال۔ جی ٹھیک ہو گیا۔ ہاں۔ تے تہاڈے کول نکا جیہا بال ہوندے، پوٹلے سینے جی؟ ہاں۔ جی ٹھیک اے، پوٹلے سی لوے جی۔ کتھے اے آ پراہنا؟ ہے، آ میڈم نے سی لینا میچا۔ ہاں جی، ایہہ تسی لیاؤ جی میچا لو۔ اچھا۔ واہ جی واہ، کمال اے۔ آ لو جی میچا لو۔ اتھے کھو۔ لینی آ میچا۔ 35 لمبائی استاد جی۔ اوکے ہو گیا جی، ٹھیک اے۔ 21 بازو۔ جی ٹھیک اے۔ 17۔ کھو جاندا میچا، میں دوجا لے لواں۔ اچھا اچھا، ٹھیک اے، ٹھیک اے جی، لے لو، لے لو۔ اوئے، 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 میں کی کر دتا؟ اوئے، اوئے، اوئے۔ میڈم جی، کی ہو گیا، کی ہو گیا؟ اچھا، چھڈو، چھڈو۔ میں تینوں گھری کوئی شے نہیں لبھدی، مر جانا۔ ہیلو۔ او بھائی جان، تہانوں تمیز نہیں ہیگی میچا دیون دی، بھئی میچا کس طرح دینا؟ بدتمیز کی یار۔ اے یار، میری جتی گندی سی، میں ڈگ پیا۔ آیا میچا دین توں مینوں چھیڑن لگ پیا۔ ویسے تینوں چھیڑن لکھ لعنت تیری زندگی تے۔ دماغ نہ خراب کر، ٹر جا پراں جا۔ دفع ہو جا۔ چلا جا۔ کپڑے۔ چلا جا، باہر ہو جا۔ کیہڑے کپڑے؟ صاحب۔ جی جناب۔ اج جتھے تسی مینوں لیاندا نا کپڑے سواون۔ ہاں۔ میں نا تسی بڑی سوہنی جگہ تے لیاندا تے میری بڑی عزت کروائی اے۔ میں نا توں بڑا چنگا کیتا ای، صحیح ہتھ وکھایا ای بھراواں والا۔ میرا پتر، اسی وی تاں گئے آں۔ جے جا کریے، سیانے آہندے نیں، گودا مٹی پٹے، سر آدھے چ گاندا اے۔ جے کوئی توں حرکت وکھائی ہونی اے، تے تیرے نال ہوئی ہونی اے۔ او یار، حرکت کوئی وی نہیں وکھائی اے۔ میری جتی ویہندا پیا کیہڑی پائی ہوئی اے۔ ہاں۔ او میرا پیر تلکیا سی۔ اچھا۔ تے پیر تلکنے چ ویکھ لے اینا وادھا ہو گیا۔ او مینوں الاما تیرا ڈھے گیا بھئی توں میڈم دے اُتے جا ڈگیا، اوہناں تینوں لتراں نال گھڑیا اے۔ او مینوں سوار پہلے تیرے توں دس گیا اے، تے میں آہنا اوہناں تیرے نال چنگا کیتا اے۔ لتراں دا ہار پاندے تیرے گل چ۔ یار، میں غلط کیتا وی آ تے توں بیلی تینوں نال لیاندا پتر مویاں دیا، توں میری عزت کی رکھی اے؟ او تیری عزت کی رکھاں، میری عزت کی رکھائی توں اوتھے؟ بہرحال اگاں میری تاں ویکھ کناں نہ توبہ نہیں، میں تینوں لے کے کسے دے بوہے تے میں جاواں۔